بخیجے سب راہ خدا لایا تم احسان حسین یاد ہے اساں سنیا کو کیویں وچ کربل دے پڑھیا قرآن حسین میں حفیظ اپنی قبر تے لکھ ویسا میرا دین ایمان حسین اے قرآن نورانی شیشہ اے قرآن نورانی شیشہ اتے رب دا وکھلاوے جڑا پڑھے تے عمل جگوے او سیدھا جنت جاوے مالی دا کم پانی لاون اتے بھر بھر مشکاں بوٹیاں خوب رہاوے پیچھے مردی میرے مالک دی پھل لاوے یا نہ لاوے سدا کمے قرآن سناونا کوئی منے یا نہ منے اور دعا جہان ماری ابیسی جڑا حد قرآن دی بھن میں درود شریف پڑھو بھائیو دوستو بزرگو تمہارے سامنے اللہ رب العزت کی پاک کلام قرآن مجید کھانے حمید دے وچوں دو چھوٹیاں آیتاں تلاوت کیتے دعا ہے اللہ میں عاجز کو میرا صحیح معنی مفہوم مطلب بیان کرنے کی توفیق عطا فرمائے یہ دعا اللہ رب العزت کو آگوں اور دیکھوں صحیح معنی قرآن مجید اور حضور صلی اللہ علیہ وآلہ وسلم کی شریعت تے عمل کی توفیق عطا فرمائے اللہ رب العزت والا میرا مہربانا والا میرا سننا سناونا اپنی بارگاہ دے اندر قبول تے منظور فرمائے والے میرے واسطے نجات رحمت اور بخشش کا ذریعہ فرمائے آپ چاہتا آمین میں جڑا ہے تا تلاوت کیتے اللہ رب العزت نے انہیں آیات بینات دے اندر اپنے نبی حضرت ابراہیم علیہ السلام اور حضرت اسماعیل علیہ السلام کا اللہ نے تذکرہ فرمایا اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام وہ اللہ نے امتحان کے اندر رکھیا پیچھے نبی اللہ دے اوتے نبی دی نگاہ بس اللہ دے اوتے ہے جی میں اللہ کا حکم دیتا کہ نبی دنیا کی پرواہ نہیں کرے تے ہوندے نبی ہر امتحان وچ ہر پرچے وچ نبی کامیاب تھے سبحان اللہ ہر پرچے وچ نبی کامیاب تھے اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام دی عمر 80 سال ہو گئی 80 سال دی عمر 80 سال دی عمر کے اندر اللہ نے اپنے نبی حضرت ابراہیم علیہ السلام کو پتر دیتا نبی دعا مانگی رب ہب لی من الصالحین 80 سال دی عمر نبی اللہ کو دعا مانگتا رہ گئے اللہ مہربانی فرما رب ہب لی من الصالحین اللہ پتر دے تے پتر نیک
نیک دے علماء کرام فرمیندن جڑے اللہ کو اولاد دی دعا منگو تا صرف پتر نہ منگیا بلکہ یہ دعا منگی جویں ابراہیم نبی نے اللہ کو دعا منگی اللہ پتر بھی دے تے پتر نیک دے پتر دے تے پتر نیک دے فرما بردار دے فرمایا نیک اولاد والدین واسطے ابے اماں واسطے بہت بڑا سرمایہ ہوتی ہے فرما بردار اولاد والدین واسطے بہت بڑا سرمایہ ہے نبی رو رو کے اللہ کو دعا پہ عمل دے منگل والا نبی ہے جن کو دعا منگی میں دی پئی ہے اب وہ خدا ہے نبی اللہ کو دعا پہ عمل دے نبی دامن پھیلائی کھڑے نبی جھولی اڈی کھڑے جھولی نبی دیے دامن نبی دا ہے منگل والا نبی ہے دیون والی اللہ دی ذات ہے اور نبیاں نے قرآن نے تواکوں تے میکوں یہ سبق سکھائے جو نبی اللہ کو منگدن ولی اللہ کو منگدن کتب اغلال ساری مخلوق اللہ دی منگدی ہے داتا صرف اللہ دی ذات ہے ان کے اللہ معاف فرماوے دنیا دے اندر کون داتے بنے ودن فرمایا داتا اللہ دی ذات ہے داتا وہ آدم جڑا چھپر پاڑ کے دے وے آدم میاں چھپر پاڑ کے فلاں پوری تے دی فرمایا وہ تو داتا آدم وہ صرف اللہ دی ذات ہے نبی جھولی اڈی کرے نبی اللہ کو مگدہ کرے اللہ کی ارمانی فرما میں کو پتر دے تے پتر بھی نیک دے اللہ فرمے نے پتر دینا میاں تے پتر بھی یہ جا دینا جڑا حوصلے تے علم والا پتر کہے فرمایا عام پتر نہیں علم تے حوصلہ بھی حوصلے تے میں اللہ کو نبی بھی بڑے سنوں تے والہی نسل دے وچوں نبیاں دے امام محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کو بھی پیدا کرنے ساتھ نبی دعا منگیے رب هب لي من الصالحين اللہ مہربانی فرما پتر دے میاں تے پتر بھی نیک دے میاں نبی دعا منگیے اللہ مہربانی فرما پتر دے پتر بھی نیک دے پتر بھی فرما بردار دے اللہ فرمائے میرا نبی فبشرناہ بغلام حلیم اللہ فرمائے پتر دینا پیاں پر پتر بھی حوصلے والا دینا پیاں اے جا پتر دینا پیاں جرا علم دباروں سے حوصلے دباروں سے میرا نبی یہ تمہیں اللہ کو راضی کرنے خاطر پتر دی گردن کٹن واسطے تیار تھی ویسے وہ اتنا حوصلے والا اسے وہ بھی گردن کٹن واسطے تیار تھی ویسے جے تمہیں اللہ کو راضی کرنے خاطر گردن دے چھری چلاون واسطے تیار تھی سے تا او گردن دے چھری چلاون واسطے تیار تھی ویسے جا علم والا یہ جا حوصلے والا تو پتر پیارے دا اللہ اکبر کبیرہ نبی دعا منگیے نبی دی دعا کو اللہ نے قبول فرمائے منگل والا نبی ہے دعا کو قبول کرنے والا کون ہے اگو دعائیں کو قبول کرنے والا اللہ ہے اللہ تم دے پتر جیسا پتر بھی حوصلے والا جیسا اللہ نے پتر دیتا جس ویلے اماں دی جھولی دے اندر آیا پتر بھی عام نہیں اللہ دا
والا نبی ہے آکھو نبی سونے ادن نبی من مونے ادن نبی پیارے ادنا اللہ اکبر کبیرہ اللہ دے نبی کو اللہ نے پتر دیتا اللہ دے نبی نے نا اسماعیل رکھیا بھاگے والا پترے نصیبے والا بالے نبی دے گھر دے اندر نبی دی حویلی دے اندر دے نبی دا پترے اللہ فرمائے ولی کوئی نبی بنا چھوڑے سا ولی دی نسل وچوں نبی دے سردار محمد کو پیدا فرمانے سا وہ کتنا حسین پتروں سے کتنا نازنین تے ماجبین پتروں سے جرا محمد رسول اللہ دا دادا کیا پردوں سے جنہی نسل وچوں اللہ محمد کو پیدا فرما دیتے ہیں اللہ فرمائے میرا نبی میں کرو ہن اپنے پار کوئی اپنے پتر کوئی اپنی گھر والی کوئی جنوں جو جنگل دے اندر ملا ہو اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام کو اللہ دا حکم ہویا آکو نبی اللہ دے حکم دے پابندوں دے نبی اللہ دے آڈر دے پابندوں میں نام بلکہ ولی بھی اللہ دے حکم دے پابندوں میں نام مومن دے ایمان والے بھی اللہ دے حکم دے پابندوں میں نام مومن اپنی مرضی نال زندگی نہیں گزار سکتا ایمان والا اپنی مرضی نال زندگی نہیں گزار سکتا کلمہ والا اپنی مرضی نال زندگی نہیں گزار سکتا فرمایا کلمہ والے دی زندگی ہو سے جی محمد دا فرمان ہو سے تے اللہ دا قرآن ہو سے ایمان والے اپنی مرضی نال زندگی نہیں گزار سکتے تے نبی اللہ دے حکم دے پابندوں نے نا اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام تیاری شروع فرما دیتے نے اللہ دے نبی گھر دے اندر ویننا اللہ دے نبی گھر دے اندر ویننا تیاری شروع فرما دیتی ہے گھر دے اندر کوئی کھجورا لا دیانا اللہ دے نبی کھجورا جمع پہ فرمینا گھر دے اندر کوئی ستو لاتا اللہ دے نبی ستو لا تھیلا بھرے نے کھجورے دا تھیلا بھرے نے پانی دا مشغلہ اللہ دے نبی بھرے تیاری پیتی دیئے اپو تیاری باتیں پیتی دیئے جو اللہ راضی ہو بنے عشق خدا دے اندر تیاری پیتی دیئے کہ دے اندر عشق خدا دے اندر تیاری پیوں دیئے اللہ دے نبی نے سامان جمع فرما سواری دنال مدیا اللہ دے نبی گھر والی کو اشارہ کرے دینا اللہ پر میں دے میرا نبی اللہ مڑا میں کہنی بولنا میں کہنی اللہ دے نبی خاموش اشارہ کرے دے دینا اللہ دے نبی دی گھر والی تیاری فرمائے سی بچے کچھ دیئے سواری دے بھی دیئے فرمایا سواری چل پئیے ایمان والے ہو اے سواری ابے دے گھر نہیں ویندی پئیے اے سواری بابے دے گھر نہیں ویندی پئیے اے سواری نانے تے مامے دے گھر نہیں ویندی پئیے سواری چلدی ویندی ہے آکو عشق خدا دے اندر اے سواری چلدی ویندی ہے اللہ دے حکم دے مطابق چلدی ویندی ہے چلدیاں اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام فرمایا پہاڑ نکالے کوئی پکی نہ پک کوئی نہیں آبادی کوئی نہیں ہوٹل کوئی نہیں گھر کوئی نہیں اللہ دے نبی چل دیا فرمایا اٹھا پہنچنا یہ تا بیت اللہ ہے اللہ دا گھر ہے
جتاج وقت ایک نماز پڑھے اللہ لکھ نماز ثواب دے جتا ایک رکوع کرو تے اللہ لکھ رکوع دا ثواب جتا ایک قیام کرے تے اللہ لکھ قیام دا ثواب جتا ایک دفعہ لا الہ الا اللہ پڑھے اللہ لکھ دا ثواب دے دنا جتا اجمن حج دا سیدہ دے اج حاجی لوگ اللہ دے عاشق اللہ دے گھر دا طواف کرے کرے ننتیا دے کرے لبیک اللہم لبیک لبیک اللہم لبیک وجدے کے عاشق دیوستی اللہ دے عاشق دیوانہ وار اللہ دے گھر دا طواف کرے کرے دینا فرمایا عاشق دا شہری عاشق دا بڑی عاشق دی بستی اللہ دے گھر دا طواف کرے کرے دینا دیوانہ وار رو رو تے دھڑ مار مار دیا دیکھن اللہ مہربانی فرما اللہ گناہ گھنتے ایسے اللہ سارے گناہ معاف فرما دے میں کعبے دے گلے پکڑ دے روندے ہوئے میں بڑے بڑے جوان ڈٹھے میں ایک جوان ڈٹھے میں جرے زندگی بھر ناروں میں وسنا یہ دید جو اللہ دے گھر دوتے گئی ہے بیت اللہ دوتے گئی ہے بے ساتھ دانا بات روندے کرے آنا فرمایا بڑے بڑے بادشاہ کو روندا ہویا ڈٹھے میں بڑے بڑے سرمایہ دار کو روندا ہویا ڈٹھے میں اللہ اکبر کبیرہ بیت اللہ اللہ دا گھر میں کتاب دے اندر پڑھی بھی ایک بندہ اللہ دے گھر دا طواف دا کرے دے اد لبیک اللہم لبیک لبیک اللہم لبیک جو ہم طواف دا کرے دے پیارے اللہ میں حاضران اللہ میں حاضران لیکن جواب دلا لبیک لا لبیک تیری حاضری قبول کرنی تیری حاضری قبول کرنی 40 سال عرصہ گزریا اللہ نے گھر دیوانہ وار طواف کرے دے یا اللہ میں حاضران لیکن جواب دے تیری حاضری قبول کرنی تیری حاضری قبول کرنی سنا بڑے دریارہ 40 سال عرصہ ہو گئے دعا دی اللہ میں حاضران لیکن اللہ فرمائے تیری حاضری قبول کوئی نہیں ہے آکر لگے جانا سو این دروازے دے بغیر بھی اکیرا دروازے دے دروازے دے بجا تمہیں کو معافی مل سے اے دروازہ چھوڑ گوا اے دروازہ نہ چھوڑے ہو تباہ برباد ہو گئے ایتے 40 سال لگنا جتنا سمی لگ بنے این دروازے کو نہیں چھوڑنا علماء کرام فرمے دے زبان تے کلمے ہیں اللہ فرمے دے بندے کوئی معاف کیتا تیری برکت نال جتنا لوگ تباہ کرے کرے میں سب کو معاف کر دیتا اللہ فرمے دے میں سارے کو معاف کر دیتا یہ واسطے آدمیاں اگر جنازے دے کوئی نیک بندہ بنے اللہ والا بنے ہوں ایک دن نیکی دی وجہ کرتے اللہ سارے نہیں بخشے فرما دے دینا اللہ دے گھر
کوٹھی دا بننا بنگلے دا بننا یہ کوئی بڑی گال نہیں خوش نصیبی نہیں خوش نصیبی ہوئی جو دنیا میں ہوئی تے اللہ دین دے نال بھی بہرور فرما چھوڑی اللہ دے کو دین بھی نصیب کیا کرے دنیا بھی نصیب کیا کرے اللہ دی دھرتی پہ خوش نصیب انسان ہے اللہ دے نبی کھئی پہنچے نجتا بیت اللہ اللہ دا گھرے اتاب زمزم دا چشمہ آجی لوگ رج رج دے پیتے پنا سارے کولر لگے ہوندے ناکم دے اندر بیا پانی نہیں ہوندا آب زمزم ہوندے فرمایا آجی لوگ رج رج دے آب زمزم پینے کرنا رج رج کے فرمایا استعمال میں فرمے دن اللہ دے نبی جگہ دے پہنچنا جتا آب زمزم نہ کمے اللہ دا گھر ہے اللہ دے نبی نے اپنی گھر والی کو ملایا اپنے بچے کو اللہ دے نبی نے ملایا اللہ دے نبی ملاتے علی دے نہیں نبی واپس آون لگن تے اللہ دے نبی دی گھر والی کھڑی تھی تے اللہ دے نبی دے دامن کو پکڑے دیئے آدھے ابراہیم کھڑے دا پئیا ہی واسطے نکاح کیتا میں ہی واسطے شادی کی دیا میں جو جنگل دے اندر بلا امسا اے جڑا پتر اللہ کو دعا مانگتے گیتا میں رو رو تے آدھا میں رب عبلی من الصالحین رو رو تے اللہ کو دعا مانگتا میں کہ میرے مسلح بچھاتے آدھا میں رب عبلی من الصالحین کہ میرے کونے دے اندر بیٹھے کہیں میرے کت بیٹھ دعا مقدہ میں اللہ میں کو پتر دے اللہ نے پتر دیتے آجی لال کو آجی بال کو نازنین کو ماجبین کو جنگا دے اندر دلئی میں نہیں ہی واسطے اللہ کو اولاد مگیا میں ہی واسطے نکاح دے شادی کی دیا میں جو جنگل دے اندر بلا امسا اللہ دے نبی اشارہ کرے دن حاجرہ حاجرہ اللہ دا حکم ہے میں کو تیرے نال بھی محبت ڈاڑھیے اسماعیل نال بھی محبت ڈاڑھیے لیکن تو سانو ہے کرمال ڈاڑھی تے زیادی محبت اللہ دے نالے اولاد نال محبت ہوئے گھر والی نال محبت ہوئے لیکن غالب محبت اللہ دے نال ہوئے میں تیرے نال محبت کرے دا نبی ظالم نہیں ہوندے بچے نال وہی محبت کرے دا لیکن تو آدھے کروں زیادہ محبت میں اپنے اللہ دے نال کرے دا میں اپنے خالق دے مالک دے نال کرے دا اندے ناتے بیوی بھی قربان کر سکدا اندے ناتے بچہ بھی قربان کر سکدا اندے ناتے سب کچھ قربان کر سکدا کیوں اللہ جو ہے ڈاڈا جو ہے خالق جو ہے مالک جو ہے پیدا کرنے والا جو ہے اندی محبت تمہیں نبی سب کچھ کر سکدا پر میں اپنے اللہ کو ناراض نہیں کر سکدا اپنے خالق مالک کو ناراض نہیں کر سکدا نبی اللہ نال ڈاڈی محبت رکھیں نا ولی اللہ نال ڈاڈی محبت رکھیں نا ایمان والے اللہ نال ڈاڈی محبت رکھیں نا پر نبی سارے تو ودت محبت رکھیں نا ایک روار اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام جنگل دے اندر اللہ دے نبی بکرہ وجہ چلے دینا اللہ دے نبی ابراہیم علیہ السلام بکرہ پہاڑ دے اندر جنگل دے اندر اللہ دے نبی بکرہ چلے دے بدنا فرشتے
اللہ فرمیندے ہو فرشتے ہو تو ساتھ میں